سیا دل جلیل دل مخدوم دل محروم انحق میراث ابیا و سیدت نساء العالمین کیتی عید فطر دی مسلمانا شالا وستر ہیں شالا دیاں دے پردے ہونے نسل آباد انہیں ہے کیتی یاداں کیتی عید فطر دی مسلمانا کیویں کیتی نے کیتی عید فطر دی مسلمانا سادات دی عید مکا کے آئی پہلی عید الادی علی کوں وچ کوفے پیو دفع شلدیاں دے پردے آنے بسم اللہ کرا آئی پہلی عید اولاد علی کوں وچ کوفے پیو دفع سل بستا نے سونی توجہ کیتی اگلی سطر سن جو ماتم کرنے تا خاتون دی دھی رہی وین کرے دی گل ویر شبیر شلوستر ہے دیا دے پردے ہونی لہجے دے بعد جنازہ برآمد ہو سی ہر بندہ رومن آیا ہے کوئی بندے دھیاں لے کے آئے بہن لے کے آئے ارمان لے کے ٹرین محمدیاں دھیاں پردیس یتیم ہو گئی سال وسط رہن سونا استقبال کی امیر دے جنازے دا انتظار زمین تے بہ کر ونا لیا میں امیر دا جنازہ نہیں سناونا میرا دل آدا میں غریب دا جنازہ سناوا ایک جنازہ ہوے کسے غریب دا کسے امیر دا ایک جنازے تے اعلان ڈھیر ہوندے نا کوئی آدھا جنازے دا اعلان کوئی آدھا فوتگی دا اعلان ممبر دی قسمے جنازہ بہتر آئی اعلان ہے کوئی آئے بہتر دا قاتل علی دی دھید خیمے دا موکار کیا دا لاشا تے گھوڑے بھجاؤ بھین ویدی پئیے نہیں تو تھک بھی آئے نا تو تھک بھی آئے نا جی کرا نا کر آدھا لاشا تے گھوڑے بھجاؤ بھین پیوے دی اس علاقے والے کئی سو گھوڑا سوار گھوڑے دیا زینت آیا جو لاشا نو پامال کریے میں ادا دعا منگی کار شالا کسے دا کوئی وارس ہوئے پہلی حق لائیے اسی حبیب دے وارس بی بی فرمین الحمدللہ تیرا بنڑا صحابی بچیا دوجی حق لائیے سعید دے وارث بی بی فرمین الحمدللہ تیرا آخری مہمان بچ گیا اس علاقے والے وارث آندے را لاش چیندیا رہیا ممبر دی قسم اے کربلا چ اک لاش آئی جنوں لوگ چیندیاں چویندی نائی کروٹ بدل ویندی آئی کدی لاش المال عباس دی لاش سیدہ دا غازی لگاوان آدھا کیویں ونیا تیریاں بھیڑی پیاں دے دیا آدھا کیویں ونیا تیریاں دھیاں پیاں وسدار ہے شالا وسدار ہے جتنے سید بیٹھے جتنے سید ایک واری ہاتھ کھڑا کرے جتنے سید سادات کلا
سید دادا معافی مانگ کے اگلا وین لاشت کتنی آئین جنازے کتنی آئین 72 ممبر دی قسم 70 دا وارس آ گیا 2 بے وارس اس نال وڈا مصیب کوئی نہیں پوچھو کون کون ایک بتول دا پتر دوجا رباب دا پتر اصغر دے کپیا گالی جواد ایو ایو ارمانے نہ کوئی تیری ماں دا پھرا ہے نہ کوئی میری ماں دا او بابا آج کوئی سادا وی نانکا ہے جیڑا آکھیا گھوڑے نام اینج حقے اینج حقے اینج حقے جی کرا نہ کرا لبس نہ رہا ہے کہیں غم اچھ نہ رہا ہوں اصغر دے کپیا گالی چوالا یہ یار مانے سادہ نان کا کوئی نہیں جدہ بھین دیتھائے وارس کوئی نہیں آیا علی دیدھی سار تک قرآن رکھیا ہے کوئی جدہ میری مدد نو آوے دور تو بھجدہ آیا ایک شیر آیا شیر نو بے کے فوجہ پچھا ہٹی آنا شیر نے حسین دی لاج دا پارا دیتا ہے وات علی دی دھی دے خیمے دا دوری ہے بے زبان کوئی گل کیتی ہے فضا دیئے کیا دائے علی دی دھی ماتم کر کے فرمید لو پیا دائے اس ویلے صدی ہے جدہ نسل موک گئی ہے آدھائے اس ویلے صدی ہے جدہ پیرا مارے مرحبا مولا کائنات صفِ اعلیٰ کا صدقہ قاضی صاحبان کے